السميع العليم من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون۔ حالات و واقعات تساں احباب دے سامنے نے۔ پوری دنیا اندر ایک خطرناک وبا اور وائرس اس قدر زیادہ پھیل چکے ہیں کہ احتیاطی تدابیر دے پیش نظر مساجد نو بھی بند کر دیتا گیا ہے، حتیٰ کہ لوگ نمازاں بھی گھراں اندر ادا کر رہے ہیں۔ بڑی ہی المناک اور بڑی ہی تکلیف دہ صورتحال ہے جس چوں اسی مسلمان بالخصوص گزر رہے ہیں۔ بالخصوص مسجداں دا ویران ہونا، حتیٰ کہ خطبہ جمعۃ المبارکہ اور نماز تک دی ادائیگی دی بھی اجازت نہ ملنا، ایک مسلمان واسطے اد نالوں زیادہ بڑھ کے مصیبت دی کڑی کی ہو سکتی ہے۔ دعا کرو اللہ تبارک و تعالی اپنی رحمت اور کمال قدرت دے نال اس خطرناک وبا تو سانو نجات عطا فرمائے۔ اللہ تبارک و تعالی اپنی رحمت دے نال اپنے گھراں دی رونق نو دبالا فرمائے، اور اللہ تبارک و تعالی اپنے خاص فضل و کرم دے نال جڑے مسلمان مریض دی زد اندر نے، اللہ پاک انہاں نو شفائے کاملہ عاجلہ عطا فرمائے۔ حضرات عزیز وقار، اس خطرناک وبا نے دو تین باتاں اچھی طرح سمجھائیاں نے کہ دنیا دے جڑے دو طرح دے ٹولے نے نا، جنہاں نو بڑا گمنڈ سی اور بڑا مان سی اور بڑا تکبر سی، وہ دو بڑے ٹولے بھی گھٹنے ٹیک گئے نے اور وہ بے بس ہو گئے نے۔ ایک گروہ ہوئے جنہاں نو اپنے وسائل تے، اپنی ٹیکنالوجی تے، اپنی جدت تے بڑا ناز سی کہ اسی لمحہ پر دے اندر زندگی دا نظام چینج کر دیاں گے، اسی لمحہ پر دے اندر ہر شے اڑا دیاں گے، ساری دنیا ساڈی گرپ اندر ہے، ساڈی گرفت اندر ہے، ساڈے ہاتھ اندر ہے۔ اللہ تبارک و تعالی نے اپنی طاقت، اپنی قوت اور ایک ایسی چیز دے ذریعے انہاں لوگاں نو بے بس کر دیتا ہے کہ جڑا وائرس، جڑی وبا انہاں نو نظر بھی نہیں آ رہی۔ اور دوسرا وہ بھی ٹولا گھٹنے ٹیک گیا ہے جڑا گل گل تے گل آندا سی جی اسی پھوک مار کے اڑا دینے ہاں، کوئی ساڈے نیڑیوں نہیں لنگھ سکدا، اسیں باہر دے ملک دیاں بھی ساریاں خبراں جاننے ہاں، مستقبل دے سارے حالات ساڈے سامنے نے۔ یعنی دین دے نام تے جنہاں نے دکانداری کیتی ہے وہ بھی ننگے ہو گئے نے کہ وہ بھی بے بس نے، اور جنہاں نو اللہ پاک نے تھوڑے جے وسائل دیتے، ٹیکنالوجی اور جدت دیتی اور وہ تکبر دا شکار ہو گئے، اللہ پاک نے انہاں نو بھی بے بس کر دیتا ہے۔ لمن الملک اليوم، ملک بولو بادشاہی کے دیے، واللہ غالب علی امرہ، اللہ پاک اپنے معاملات تے غالب ہے۔ باہر صورت میں پچھلے جمعے بھی عرض کیتا ہے، دعا کرو اللہ پاک سانو
معاف کر کے اللہ اس خطرناک وبا تو سانو محفوظ فرمائے۔ پچھلے خطبہ جمعۃ المبارکہ اندر اللہ دی توفیق دے نال میں 7 بڑے خطرناک وائرس بیان کیتے نے، اور اج دے خطبہ جمعۃ المبارکہ اندر میں اللہ دی توفیق دے نال، چونکہ ہر پاسے وائرس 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 اصل اندر یہ وبا نو کیا جاندہ ہے۔ وائرس اصل دے اندر ایسے جراثیم نو کیا جاندہ ہے کہ جڑے انسان دی زندگی نو، انسان دی صحت نو تباہ کر کے رکھ دیندے نے۔ میں اللہ دی توفیق نہ اج دے خطبہ جمعۃ المبارکہ دے اندر 5 ایسے تباہ کن وائرس تواڈے سامنے بیان کرنا چاہنا کہ جے نال انسان دی زندگی بھی تباہ ہو جاندی ہے، گھر بھی برباد ہو جاندے نے، کاروبار بھی برباد ہو جاندے نے، اور انسان اللہ نہ کرے اگر یہ تباہ کن وائرس اپنے نال لے کے قبر اندر ٹر گیا تے قبر نالوں خطرناک گھڑا کوئی نہیں ہوئے گا۔ آخرت والے دن او دے لی اس تو بڑی ذلت کوئی نہیں ہوئے گی۔ حضرات عزیز وقار، بڑے بڑے تباہ کن وائرس ساڈے کھبے سجے ساڈے اندر موجود نے۔ اللہ دی قسم میں سمجھنا اے کرونا وائرس تے او دے مقابلے تے صفر ہے۔ جڑے تباہ کن وائرس ساڈے دماغاں اندر وڑ گئے، ساڈے دل اندر وڑ گئے، ساڈیاں زندگیاں چ آ گئے۔ مثال دے طور تے کسی کی سمجھ دیو آ جڑا جہالت دا وائرس ہے، غفلت دا وائرس ہے، یہ کوئی چھوٹا وائرس ہے۔ لوگ جوان ہو کے بڈھے ہو کے قبراں چ ٹر جاندے نے لیکن جاہل ہوندے نے، قرآن پاک دی ایک آیت دا ترجمہ بھی نہیں سیکھدے، نماز تک دا ترجمہ نہیں سیکھدے، آیت الکرسی تک دا ترجمہ نہیں سیکھدے۔ یہ جہالت دا وائرس، غفلت دا وائرس ہے، یہ چھوٹا تباہ کن وائرس ہے۔ جہالت اور غفلت دا وائرس ایک ایسا وائرس ہے کہ بندہ ہندیاں سندیاں علم ہوندے باوجود عمل نہ کرے، یہ وائرس بندے دی دنیا بھی برباد کر دیندا ہے، یہ وائرس بندے دی آخرت بھی برباد کر دیندا ہے۔ اگر کوئی بزرگ، اگر کوئی نوجوان میرے کو پوچھے نا مولانا صاحب دین پڑھ دیاں پڑھا دیاں تو ایک وقت گزر گیا ہے، میں آخری ساہ سکھ دے گزارنے چاہنا، میں آخری ساہ اللہ دی محبت گزارنا چاہنا، تے میں یہی کہاں گا میرے بزرگوں جے نورانی قاعدہ نہیں آندا نورانی قاعدہ پڑھو، قرآن پاک ناظرہ پڑھو، قرآن پاک ترجمہ پڑھو، روزانہ اللہ دے پاک کلام تے غور کرو، اس شاہی کلام تے غور کرو۔ جہالت دا وائرس اپنے نال نہ لے کے جاؤ۔ تو انہوں پتہ ہے قبر دے اندر فرشتیاں نے جدوں سوال کرنا ہے تے بندے نے کامیاب ہونا ہے تے فرشتیاں نے کہنا ہے تینوں پتہ کیویں لگا؟ وہ کہے گا میں اللہ دی کتاب پڑھدا ہوندا سا، اللہ پاک دے قرآن نو پڑھدا ہوندا سا۔ جہالت اور غفلت دا وائرس بڑا تباہ کن وائرس ہے، انہیں خاندانہ دے خاندان برباد اور لوگاں دے دل انہیں سخت ہو گئے نے، ساری زندگی تقریراں سن دے رہندے نے، ساری زندگی جمعے پڑھ دے رہندے نے، لیکن حالت ہے قرآن دے ایک سپارے دا ترجمہ بھی نہیں پڑھ دے۔ روزانہ 1 آیت 2 آیت، روزانہ 3 آیتاں یہ لازمی پڑھو، دعا کرو اللہ پاک سانو جہالت تے غفلت دے وائرس تو اللہ بچن دی توفیق عطا فرمائے۔ تو کی سمجھ دیو آ جڑا غصے دا وائرس ہے، اب موڈ دا وائرس ہے، یہ کوئی چھوٹا تباہ کن وائرس ہے۔ غصے دے وائرس نے اور موڈ دے وائرس نے خاندانہ دے خاندان برباد کر دیتے، گھراں دیاں خوشیاں ختم کر دیتیاں۔ نبی علیہ السلام کو ایک صحابی آئے، کہنے لگے اللہ دے نبی وصیت کرو، او سے نہیں، آپ نے فرمایا لا تغضب لا تغضب لا تغضب۔ چلو کسے اللہ اور اس رسول دی نافرمانی تے ویکھ کے انسان نو وقتی طور تے غصہ آ سکتا ہے اور آنا چاہیے، لیکن بلا وجہ چھوٹیاں باتاں تے غصہ کرنا، گالم گلوچ کرنا، گریبان پکڑنا، مار کٹائی کرنا، برتن توڑنا اور ہر ویلے ہی غصے دے اندر رہنا، بھریاں پیتیاں رہنا، دسو اے دے نالوں زیادہ تباہ کن وائرس کیڑا ہے؟ چلو اگر کوئی انسان بار بار تواڈے نال زیادتی کر رہا ہے، تواڈی بے قدری کر رہا ہے اور بار بار تانوں اگنور کر رہا ہے، تسی خاموش ہو جاندے ہو، اراض کر لیندے ہو، چلو کچھ حد تک تے جائز ہے، لیکن چھوٹی بات تے موڈ
مینوں دسو اے خطرناک اس تو وڈا تباہ کن وائرس کیڑا ہے کہ باپ اپنی بچی نو نہیں ڈانٹ سکدا، باپ اپنے بیٹے نو نہیں ڈانٹ سکدا، اولاداں موڈ وکھا رہی نے باپ نو، اولاداں موڈ وکھا رہی نے ماں نو جنہیں جمے ہیں۔ اور کرونا وائرس کرنے والو، اے غفلت دا وائرس بڑا تباہ کن وائرس دے، جہالت دے وائرس چو باہر نکلو، اللہ دے قرآن دے طالب علم بنو۔ ماشاءاللہ پردے اندر میریاں ماما بھیڑاں بیٹیاں بیٹھیاں نے، میں انہوں کہاں گا میریو ماؤں میریو بہنوں بیٹیو، تواڈے کو بڑا وقت ہے، گھر دے اندر لازمی ایسا ماحول بناؤ، اکٹھے بہ کے رب دے قرآن دیاں 2 آیتاں روزانہ سکھو، جہالت دے تباہ کن وائرس چو باہر نکلو۔ غصے اور موڈ اس وائرس چو باہر نکلو۔ میرے اور تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے ان خطرناک وائرساں تو بچن دا حکم ارشاد فرمایا ہے۔ اگلی گھڑی دا کوئی پتہ نہیں کدوں موت دا پیغام آ جائے۔ اس ہفتے اندر کئی بزرگ فوت ہو گئے، نوجوان فوت ہو گئے، اس مہینے اندر، اس سال اندر، پچھلے سال اندر۔ دعا کرو اے جنہیں خطرناک اور تباہ کن وائرس نے اللہ پاک سانو انہاں تو بچن دی توفیق عطا فرمائے۔ لوگاں وال توجہ چھوڑ دو کہ فلاں کی کردا ہے، مینوں تسی دسو، توجہ میرے وال۔ ادنوں وڈا تباہ کن وائرس کیڑا ہے کہ بندہ 24 گھنٹے لوگاں وال ہی نظر رکھے تے اپنے وال توجہ ہی نہ کرے۔ لوگاں تے تبصرے کرن دی عادت پہ گئی ہے، فلاں فلاں فلاں، تو فلاں دا حساب دینا ہے، او دے واسطے دعا کر، جے ملدا ہے تے انہوں دلیل دے کے سمجھا دے، اپنے آپ دی فکر کر تو کتھے کھڑا ہے۔ ہر ویلے لوگاں وال اپنیاں انگلاں رکھنیاں، اپنیاں نگاہاں رکھنیاں، اے بھی اس معاشرے دا بڑا خطرناک وائرس دے۔ میں انشاءاللہ الرحمن آج دے خطبہ جمعۃ المبارکہ اندر تباہ کن جڑے دوواں جہاناں دیاں خوشیاں اڑا کے رکھ دیندے نے، یقین من لو ایٹم بمب نالوں زیادہ تباہ کن جڑے خطرناک وائرس نے، وہ 5 وائرس میں تواڈے سامنے، 5 روحانی بیماریاں، 5 روحانی بیماریاں وباواں دا تذکرہ کرنا ہے۔ دعا کرو اللہ پاک سانو ان تباہ کن وائرساں تو اللہ بچن دی توفیق عطا فرمائے۔ ہن ذرا پہلا وائرس دھیان نہ سنیو، اللہ پاک نے کی فرمایا؟ اللہ فرما رہے نے اے میرے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان کر دیو، فرمایا یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منهم ولا نساء من نساء عسى ان یکن خیرا منهن ولا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب بئس الاسم الفسوق بعد الایمان ومن لم یتب فاولئک هم الظالمون۔ رب دا قرآن کہہ رہے ہیں یا ایھا الذین آمنو، اے ایمان والو، نماز پڑھنے والو، حج کرنے والو، عمرہ کرنے والو، جمعے پڑھنے والو، رب رب کرنے والو، اے ایمان والیو عورتو، اے ایمان والیو مردو، فرمایا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منہم، کوئی برادری کسی دوسری برادری دا مذاق نہ اڑائے، کوئی برادری کسی دوسری برادری نو مذاق نہ کرے۔ فرمایا ولا نساء من نساء ان عسى ان یکن خیرا منہن، کوئی عورت کسی عورت دا مذاق نہ اڑائے۔ ہو سکتا ہے جیڑی عورت جس عورت دا مذاق اڑا رہی ہے، او جدا مذاق اڑا رہی ہے اودے نالوں زیادہ بہتر ہوئے جیڑا برادری والا بندہ دوسرے دی برادری دا مذاق اڑا رہا ہے، جدا مذاق اڑایا جا رہا ہے، ہو سکتا ہے اللہ دے ہاں او زیادہ بہتر ہوئے۔ اوے لوگوں، ایک تباہ کن خطرناک وائرس ہے جیدہ نام جے مذاق۔
मजाक मजाक दे अंदर असी अपनियां जिंदगियां बर्बाद कर लईयां, मजाक मजाक दे अंदर असी अपने घड़ां नूं उजाड़ लिया। ओए लोगों, मजाक नहीं उड़ाईदा, बरादरी दा मजाक ना उड़ाया कर, किसी दी गुरबत दा मजाक ना उड़ाया कर। अगर कोई बंदा गलती कर लवे ते मजाक ना उड़ाया कर, अगर कोई बंदा इलम तो तेरे नाल थोड़ा ते ओदा मजाक ना उड़ाया कर। मेरे और तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ते कुरान आया थे, अल्लाह पाक ने फरमाया ला यस्खर कौमुम मिन कौमिन असा अन यकूनु खैरम मिनहुन। एक दूसरे दा मजाक नहीं उड़ाना, एक दूसरे दे बाले शुगल वाले मजाक वाले खतरनाक जुमले नहीं कसने। अल्लाह पाक ने कुरान पाक अंदर मना फरमाया। और यार अल्लाह जानदा जे लोगों की हालत है वे आ कई लोगों ते शुगल दी प्रैक्टिस कीती है, इन्हां नूं 24 घंटे जिन्हों आंदे ना भुस पई है, गल गल ते मजाक उड़ाना, गल गल ते शुगली गल करना। अच्छा फिर लोग भी कह देंगे ने ये बड़ा शुगली बंदा है। और शुगली बंदा नहीं, बड़ा जालिम बंदा है जेड़ा गल गल ते मजाक उड़ाए और गल गल ते तमस्खुर करे, गल गल ते सुखरिया करे। अल्लाह दा कुरान कह रहा व मल्लम यतुब फउलाइका हुमुज़ ज़ालिमून। असल दी अंदर जालिम है वे जेड़ा गल गल ते मजाक उड़ांदा है। फरमाया परले दर्जे दा जालिम है जेड़ा किसी दे शक्ल दा मजाक उड़ाए, जेड़ा किसी दे कद दा मजाक उड़ाए, जेड़ा किसी दे रंग दा मजाक उड़ाए, जेड़ा किसी दी गुरबत दा मजाक उड़ाए। लोगों, अल्लाह पाक ने सानू पैसा इसलिए तो नहीं दिता कि असी किसी दा मजाक उड़ाइए। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ते अल्लाह ने कुरान उतारे है ते कुरान दियां आयतां अंदर अल्लाह पाक ने ऐसे मजाक तो मना किया है। फरमाया हो सकता है जिहदे नाल मजाक कर दिओ तुहाडे नालों 1000 दर्जा बेहतर होए। मजाक की वजह तो कतल तक गल्लां पहुँच गई, मजाक की वजह तो हमेशा लई दराड़ां पै गई। लोगों अपनिया जबानां नूं कंट्रोल अंदर रखिए, लगाम अंदर रखिए। ते जिहड़ा बंदा दीन दा मजाक उड़ांदा, कई बंदे वेख लो कबर दा मजाक उड़ांदे ने, दाड़ी दा मजाक उड़ांदे ने, पर्दे दा मजाक उड़ांदे ने। जाओ अकीदे दियां किताबां पढ़ो, अकीदे दे उलमा ने लिखिया जिहड़ा बंदा दीन दा मजाक उड़ांदा है कुफर करदा है। तुहाडे मुल्क पाकिस्तान दे अंदर टीवी ते जितने भी जुगतां दे प्रोग्राम ने, मजाक रातां ने और शुगल मेले दे प्रोग्राम ने, इन्हां तो बाईकाट करो। वो वालिदैन अपने बच्चियां दा मुस्तकबिल बर्बाद कर रहे ने, जेड़े अपने बच्चियां नूं रातां नूं टीवी अगे बैठ के इस तरह दियां मजाक भरियां मजलसां सुनांदे ने, प्रोग्राम सुनांदे ने। तबाकुन वायरस जिन्हें जिंदगी बर्बाद करके रख दी है, रूहानी जिंदगी का कतल करके रख दिता है। पहला जे मजाक, दुआ करो अल्लाह तबारक व तआला सानू फजूल मजाक तो भी बचन की तौफीक अता फरमाए। चलो एक हद तक बंदा खुश तभी करता है, एक हद तक चलो जायज़ ते सच्चा मजाक करने की इजाजत है। लेकिन यार मजाक मजाक अंदर किसी को ढीठ ही कर देना, शर्मिंदे ही कर देना, हर गल का ही मजाक बनाना, हर गल का ही शुगल बनाना। एडा तबाकुन वायरस जे जिस बंदे नूं शुगल मजाक की आदत पै जाए, वह फिर नमाजा अंदर नहीं जे रोंदा, वह फिर कुरान पढ़दा नहीं जे रोंदा, दिल ओदा मुर्दा हो जाता है। अल्लाह पाक ने कुरान पाक अंदर फरमाया है लोगो मजाक ना करया करो, बरादरियां दे मजाक ना उड़ाया करो, आपस एक दूसरे का मजाक ना उड़ाओ। मेरे और तुहाडे पीरो मुर्शद इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपने सहाबा की भी यही तरबियत फरमाई है। आओ लोगो जड़ा मैं दूसरा तबाहकुन वायरस बयान करना चाहना, जिन्हें घरां दे घर बर्बाद कर देते, कारोबार बर्बाद कर देते, उस वायरस का नाम जे हसद। दुआ करो अल्लाह सानू हसद की लानत तो भी महफूज फरमाए। और यार इज्जत रब दिंदा है, पैसा रब दिंदा है, औलाद रब दिंदा है, गड्डी रब दिंदा है, शाना रब दिंदा है, तैनू तकलीफ काहदी है? हर वेले मुंह चुक के तबसरे करदे रहना, तनकीद करदे रहना, जिन्होंने रब ने दिता उन्हों की इज्जत के दरपै ही रहना, सड़ के कोयला हो जाना, यह भी कोई जिंदगी है? हसद बंदा जहन्नम जान तो पहले हसद की अग च जलता रहिंदा है। इन्हें अगे भी जलना है, इन्हें दुनिया ते भी जलना है।
نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا لا یزال الناس بخیر ما لم یتحاسدوا، اونی دیر تک لوگ بھلائی چ رہن گے جنی دیر تک ایک دوسرے تو حسد نہیں کرن گے۔ اگر اللہ نے کسی نو علم دیتا ہے، کسی نو حسن دیتا ہے، کسی نو گڈی دیتی ہے، کسی نو صحت دیتی ہے، کیا کر ماشاءاللہ تیرے تے رب دیاں بڑیاں رحمتاں نے پائی، اللہ تیرے تے ہور رحمتاں کرے۔ ہر ویلے پراپوگنڈے ہی کردے رہنا، ہر ویلے تبصرے ہی کردے رہنا، ہر ویلے سڑدیاں جلدی رہنا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے آہستہ آہستہ میری امت دے اندر دورہ جاہلیت دیاں بیماریاں آ جان گیاں، دورہ جاہلیت دیاں غلاظتاں آ جان گیاں، وباواں آ جان گیاں، دورہ جاہلیت دے وائرس آ جان گے۔ صحابہ آندے نے اللہ دے نبی علیہ السلام دورہ جاہلیت دے وائرس کیڑے نے؟ نبی پاک نے فرمایا حسد جیڑا دورہ جاہلیت دا وائرس ہے۔ جاہلیت دے دور اندر لوگ دے ایک دوسرے تو حسد بہت زیادہ کردے سن۔ بھائی جان تسی کسے دفتر چ کام کردے ہو، ہاسپٹل چ کام کردے ہو، ایئرپورٹ تے کام کردے ہو، کسے جگہ تے کام کردے ہو، جیڑا تہاڈا بڑا ہے جنوں اللہ نے عزت دتی ہو دی عزت کرو۔ اپنے تو بڑے دا مذاق اڑانا، اپنے تو بڑے نو جنوں اللہ نے شان دیتا ہے حسد کرنا، میرے پیارے بھائیو تباہ کن وائرس اے او وائرس نے جنہاں نے ساڈیاں خوشیاں دا قتل کر دیتا ہے، زندگیاں نو جہنم بنا دیتا ہے۔ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے ایک دوسرے دا مذاق بھی نہ اڑاؤ، ایک دوسرے نو حسد دی نظر دے نال نہ ویکھو، جنوں اللہ پاک نے شان دیتا ہے او دی تعریف کرو، او دی قدر کرو، او دے لئی دعا کرو، اپنے لئی بھی دعا کرو۔ فرمایا کسے نعمت والے نو ویکھو حسد نہ کریا کرو، رشک کریا کرو۔ رشک کی ہے؟ اللہ اینوں بھی فضل تو عطا کیتا ہے، تیرے فضل چ کیڑی کمی ہے؟ اللہ اپنا فضل مینوں بھی عطا فرما دے۔ کئی لوگ جل جل کے سڑ سڑ کے مر گئے، اور گھراں دے اندر عورتاں دے اندر آپس دے اندر اتنا شدید قسم دا حسد۔ نبی کل کائنات امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ حسد کردا ہے او دے نامہ اعمال دیاں نیکیاں انج برباد ہو جاندیاں نے جویں گنجے بندے دے سر چوں وال اڑ جاندے نے۔ اور کرونا وائرس کرنے والوں جڑا کرونا وائرس نہ مر گیا، قبر دے گڑے چ ٹر گیا، تے جڑا لوگاں دیاں پگڑیاں اچھالدا مر گیا، مذاق کردا مر گیا، حسد کردا مر گیا، اور قبر دے گڑے اندر بھی ذلیل جے، اور جہنم دے گڑے اندر بھی ذلیل جے۔ تباہ کن وائرس جے مذاق، تباہ کن وائرس جے حسد۔ آؤ ایک میں تیسرا تباہ کن وائرس بیان کراں جے دے بارے اللہ پاک نے قرآن اندر فرمایا وَلَا يَغْتَبْ بَعْضُكُمْ بَعْضًا أَيُحِبُّ أَحَدُكُمْ أَن يَأْكُلَ لَحْمَ أَخِيهِ مَيْتًا فَكَرِهْتُمُوهُ وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ تَوَّابٌ رَحِيمٌ۔ نماز پڑھنا والے ہو، ذکر کرنا والے ہو، رب رب کرنا والے ہو، ایک دوسرے دی غیبت نہ کرو۔ کئیاں لوگاں دی غذا بن گئی ہے کنڈ پیچھے غلط گلاں کرنیاں۔ اللہ جانتا جے مجلساں دے اندر رہی غیبتاں گئیاں نے، او دی پگڑی اچھاڑ لو، او دی اچھاڑ لو، او دی اچھاڑ لو۔ فرمایا جڑا کنڈ پیچھے کسے دی عزت دے خلاف گلاں کردا ہے مردہ گوشت کھاندا ہے، مردار کھاندا ہے، مردار خور ہے۔ صحابہ کہنے لگے اللہ دے نبی علیہ السلام جی غیبت ہے کی ہے؟ فرمایا کسے دے کنڈ پیچھے او دی او خامی بیان کرنا جی او دی خامی او دے سامنے بیان کیتی جائے تے انہوں اچھی نہ لگے۔ تو فرمایا جے بندے چ ہووے تے پھر بھی نہیں کرنی، فرمایا جے ہووے تے پھر بھی نہیں کرنی، جے نہیں ہے تے تسی کر دیو پھر غیبت نہیں، پھر بہتان ہے۔ من دسو اسی کیڑے حکمران دی غیبت نہیں کردے، کیڑے مولوی دی غیبت نہیں کردے، کیڑے رشتہ دار دی 24 گھنٹے لوگاں تے تبصرہ۔ ایڈا پیڑا پس پیا ہے غیبتاں دا، جنی دیر تک مردار نہیں نہ کھاندا اونی دیر تک انہوں سکون نہیں ملدا۔ اور غیبت والا مسئلہ اتنا حساس ہے، ایک حدیث سننا میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سامنے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا نے ایک عورت دا تذکرہ کیتا تے نال سیدہ فرمان لگیاں انہا کثیرہ، ایک قد دی چھوٹی ہے۔ قد دی کی ہے؟ حالانکہ قد کنے بنائے نے؟
کسے دے قد دا چھوٹیا ہونا مینوں ایماندار دسو کڈا کہ عیب ہے؟ کوئی ایڈا وڈا عیب نہیں، لیکن کنڈ پیچھے آخیا قد دی چھوٹی ہے. نبی پاک ہمیں اغتبتہا، عائشہ تو اس عورت دی غیبت کیتی ہے. قد دا چھوٹا کیا ہے نبی علیہ السلام دے سامنے ایک عورت نو، فرمایا تو دی غیبت کیتی ہے. میرے پیارے بھائیو، میرے مسلمان ویرو، مذاق نے تباہ کر دیتی جے ہر شے، حسد نے تباہ کر دیتی جے ہر شے، غیبت نے تباہ کر دیتیاں جے نیکیاں. دعا کرو اللہ غیبت جیسے تباہ کن وائرس تو سانو محفوظ فرمائے. نبی پاک علیہ السلام تے قرآن آیا، فرمایا او بندہ ظالم ہے جڑا غیبت خور ہے، جڑا بندہ غیبتاں کردہ کردہ مر گیا، اپنی دنیا بھی برباد کر گیا، آخرت بھی برباد کر گیا. آؤ لوگوں میں بڑے تباہ کن خوشیاں نو ختم کر دینے والے وائرس تواڈے سامنے بیان کر رہے ہیں. ادھر بھی دھیان کرو، ادھر بھی توجہ کرو. حد تو زیادہ کسی تو مذاق نہ اڑایا کرو، ٹھٹھا نہ کریا کرو. عادتاں بھڑیاں پی گئیاں، اللہ جاندا جے گھراں دے گھر ویران ہو رہے جے. کسے تو حسد نہ کرو، کسے کو گڈی ویکھ کے، پیسہ ویکھ کے، علم ویکھ کے خوش ہویا کرو، دعا کریا کرو، اللہ کو دے فضل دا سوال کریا کرو. تے کنڈ پیچھے کسے دی پگڑی نہیں اچھالی دی، تواڈے سامنے کوئی کسے دی غیبت کرے اس بندے دا دفاع کریا کرو. نبی پاک فرماندے نے جیڑا بندہ کنڈ پیچھے کسے مسلمان دی عزت دا دفاع کردا ہے، اللہ اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دیندے نے. جیڑا بندہ تواڈے سامنے کسے دے بارے کو گل کرے نا، انہوں کو یار چپ کر، تیرے چ عیب تھوڑے نے، میرے چ عیب تھوڑے نے. جی وہ کمی ہے تو انہوں جا کے سمجھا، کنڈ پیچھے گل کرن دا کی فائدہ؟ یہ بھڑی عادت جے لوگاں دی. کئی لوگ 4-5 جنے بہندے ہی اس واسطے نے، 4-5 جنے بہ گئے، او دا مذاق اڑا لا، او دا مذاق اڑا لا، او دی غیبت کر لا، او دی غیبت کر لا، صرف حسد دی وجہ تو. اور اللہ نے قرآن پاک اندر ہے کافراں نو نہیں آکھیا، منافقاں نو نہیں آکھیا کہ مذاق نہ اڑاؤ، حسد نہ کرو، غیبت نہ کرو. اے مسلماناں نو آکھیا ہے، نمازیاں نو آکھیا ہے، پردہ کرنے والیاں بیبیاں نو آکھیا ہے، داڑھی رکھنے والے مسلماناں نو آکھیا ہے، دینداراں نو آکھیا ہے اے کم نہ کریو، برباد ہو جاؤ گے، اے وائرس تہاڈیاں نیکیاں تباہ کر دین گے. فرمایا مذاق جیسے تباہ کن وائرس تو بچو، حسد جیسے تباہ کن وائرس تو بچو. اور تیسرا وائرس کیڑا ہے؟ غیبت. دعا کرو اللہ سانو غیبت دی لعنت تو بھی محفوظ فرمائے. میرے پیارے بھائیو، جڑا چوتھا خطرناک تباہ کن وائرس ہے، یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ وخلق منها زوجها وبث منہما رجالا کثیرا ونساء واتقوا اللہ الذی تساءلون به والارحام ان اللہ کان علیکم رقیبا. اللہ دے کولو ڈر جاؤ تے لوگوں رحم دے رشتے نہ توڑیا کرو. اے تباہ کن وائرس بھی ساڈے اندر بہت زیادہ آ گیا ہے، رحم دے رشتے توڑنے. اب میں ویکھیا لوگاں نے ایک پلاٹ دی خاطر رحم دا رشتہ توڑ دیتا ہے، چند ٹکیاں دی خاطر رحم دے رشتے توڑ کے بیٹھے نے. رشتے دی وجہ تو اتی دا رشتہ کیوں نہیں جی نے دیتا، بس یہ میرا مرنجین مکا. لوگوں رحم دے رشتے نہ توڑو. ایڈا تباہ کن وائرس دے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ رحم دے رشتے بھندا ہے، رحم دے رشتے داراں تے ظلم کردا ہے، او دا حق ماردا ہے، اونی دیر تک نہیں مرے گا جنی دیر تک اس ظلم دا وبال نہیں چکھے گا. انسان کسے غیر دے نال ظلم کرے نا، یہ بھی گناہ ہے. تے بھرا نہ ظلم کرنا، بھین نہ ظلم کرنا، بھین دا بھرا دا حق مارنا، رحم دے رشتے دار دا حق مارنا. فرمایا واتقوا اللہ الذی تساءلون بہ والارحام. لوگوں ڈر جاؤ، اس تباہ کن وائرس تو بچ جاؤ. اے دنیا بھی برباد کر دیندا ہے، دنیا تے خوشیاں قتل کر دیندا ہے. تے نبی پاک نے فرمایا قطع رحمی کرنے والا بندہ اللہ پاک دی جہنم اندر چلا جائے گا. اگر رحم دا کوئی رشتہ دار تانوں تکلیف دیندا ہے، تانوں پریشان کردا ہے، صبر کرو، اعراض کرو، خاموش ہو جاؤ.
رحم دا رشتہ بنن چ پہل نہ کرو. اور جنہ لوگاں نے اور یاد رکھیا جے جنہ لوگاں نے اپنے رشتہ داراں دے اندر بچیاں دیاں شادیاں کیتیاں نے نا، 1000 دفعہ صبر کریا کرو. بچی نو طلاق دین لگے 1000 دفعہ سوچیا کرو. پورے خاندان اندر دڑاڑاں جے. رشتہ داری اندر بچی یا بچہ ویان دے فائدے بھی بڑے نے تے اچھی بولو جے بندہ صبر تحمل تو کم نہ لوے تے نقصان بھی بہت زیادہ نے. اے چوتھا خطرناک وائرس جے قطع رحمی دا. دعا کرو اللہ سانو قطع رحمی دے وائرس تو بچائے. آخری وائرس سن لو پھر انشاءاللہ میں اپنی بات نو ختم کرنا. لوگو کرونا وائرس تے 0.0 ہے. اللہ جاندا جے مذاق دا وائرس جڑا جے بڑے بڑے نوجوان روحانی طور تے مر گئے مذاق دی وجہ تو. اور یہ ایڈی پیڑی بیماری ہے جنہوں لگ جاوے نا. ادھر ویکھیو جنہوں مذاق کرن دی پیڑی عادت پی جائے او دے تے قرآن بھی میں ویکھیا اثر نہیں کردا. او دے تے نبی پاک دیاں حدیثاں بھی اثر نہیں کردیاں. او دی وجہ مذاق کر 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 کے وہ بندہ اندروں مر جاندا ہے، روحانی مردہ. بڑا تباہ کن وائرس جے مذاق، بڑا تباہ کن وائرس جے حسد. کسے نو جر لیا کرو میرے بھائیو، جر لیا کرو. مل کے بولو عزتاں کون دیندا ہے؟ پیسہ کون دیندا ہے؟ شان کون دیندا ہے؟ تے تو اللہ دی ونڈ تے راضی کیوں نہیں؟ میں اللہ دی ونڈ تے راضی کیوں نہیں؟ سب تو وڈی کامیابی ہے بندہ اللہ دی ونڈ تے راضی ہو جائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سب تو وڈا مالدار ہوئے کہ انہوں جو لبے دلوں دے تے خوش ہو جائے. نبی پاک نے فرمایا دنیا دا سب تو وڈا مالدار ہوئے. مذاق تباہ کن وائرس جی، حسد تباہ کن وائرس جی، اچھی بولو غیبت تباہ کن وائرس جی، مل کے بولو قطع رحمی. آخری وائرس سن لو، اے جڑا 5واں وائرس ہے نا، اے دی وجہ تو ہی بندہ مذاق کردا ہے، اے دی وجہ تو ہی بندہ حسد کردا ہے، اے دی وجہ تو ہی بندہ غیبت کردا ہے، تے اے دی وجہ تو ہی بندہ قطع رحمی کردا ہے. جڑا 5واں وائرس ہے، وہ 5واں خطرناک وائرس کیڑا ہے؟ دعا کرو اللہ جے پیسہ دمیں، عزت دمیں، جوانی دمیں تے اللہ سانو تکبر دی لعنت تو محفوظ فرما. یار تکبر نے لوگاں دا بیڑا گرک کا. ایڈا خطرناک وائرس ہے نا تکبر کہ دی اکھ وچ باپ دا بھی حیا نہیں، چھوٹے بڑے دا کوئی حیا نہیں. پیسہ کی ملیا ہے، علم کی ملیا ہے، رب نے دی سن کی لئی ہے. تکبر. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا سونے کپڑے پانا تکبر نہیں. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا سونی گڈی رکھنا تکبر نہیں، سونا گھر بنانا تکبر نہیں. تکبر کی ہے؟ حق دی گل دا پتہ بھی لگ گیا ہے پھر عمل نہیں کردا. تے تکبر کی ہے؟ اللہ دے بندیاں نو دھدکار کے رکھدا ہے، اپنے اللہ دے بندیاں نو حقارت دی نظر نہ ویندا ہے. میرے بھائیو کسے نو حقیر نہ جانو. اللہ نے اس واسطے نہیں دیتا کہ اسی تکبر کریے. فرمایا لعلکم تشکرون، شکر ادا کرو. اوے اللہ جنہ دوے اونا لفنا چاہیے. اچھی بولو اونا لفنا چاہیے. اللہ فرماندے نے بندیا میں جنہ دواں اونا چکنا تیرا کام ہے تے اونیاں بلندیاں تینوں عطا کرنا میں رب العالمین دا کام ہے. رب تانوں جنہ نوازے ماڑے بندے دی گل اونی توجہ نہ سنو. اور یار جی کچھ نہیں کر سکتے ماڑے بندے لی دعا ہی کر دیو. کچھ نہیں کر سکتے یار، وہ دکھ سن کے وہ واسطے دعا ہی کر دیو. تکبر دے وارث نے لوگاں نو برباد کر دیتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جڑا بندہ دنیا دے جنہ آکڑدا ہوئے گا کل قیامت والے دن اللہ انہوں انہیں بدترین کیڑیاں دی شکل اندر اٹھائے گا. تکبر نے گھراں دے گھر برباد کر دیتے. اور اچھا پھر کئی لوگ اسی ویکھیا ہے انہاں دے کول ہوندا بھی کچھ نہیں پر تکبر بڑا ہے. فرمایا 3 طرح دے بندے نے رب نے انہاں وال نظر رحمت بھی نہیں ویکھنی، رب نے انہاں نو پاک بھی نہیں کرنا، انہاں واسطے دردناک عذاب ہے. انہاں چوں ایک بندہ پتہ کیڑا ہے؟ عائلٌ مستکبرٌ، پلے کرتوت بھی کوئی نہیں تے تکبر بڑا. نہ علم نہ پیسہ نہ کوئی شان مقام، لیکن تکبر بڑا. بڑے بڑائی دے بول بولدا ہے، لوکاں نو بڑا دھدکاردا ہے. تسی دیکھ لو بعض جگہ تے کئی مزدوراں دے اندر بڑا خطرناک تکبر ہے. دعا کرو اللہ سانو تکبر دی لعنت تو محفوظ فرمائے.
اللہ پاک نے فرمایا یا ایھا الذین آمنوا لا یسخر قوم من قوم عسى ان یکونوا خیرا منهم ولا نساء من نساء عسى ان یکن خیرا منهن ولا تلمزوا انفسکم ولا تنابزوا بالالقاب بئس الاسم الفسوق بعد الایمان ومن لم یتب فاولئک هم مذاق نہ اڑاؤ، غیبت نہ کرو، عیب جوئی نہ کرو تے کسے نو بھڑے لقب دے نال آوازاں نہ مارو، نہ وگاڑو کسے دا گندا وگاڑنا نام۔ فرمایا جیڑا بندہ انہاں چیزاں تو توبہ نہیں کردا فاولائک هم الظالمون، اے جے بندہ ظالم قرآن دیاں نظراں چ ظالم ہوئے، جڑا مذاق اڑائے، جڑا غیبتاں کرے، قرآن دیاں نظراں چ ظالم ہو جے جڑا قطع رحمی کرے، جڑا حسد کرے، جڑا تکبر کرے۔ میرے پیارے بھائیوں کوئی شک نہیں، اے جڑی وبا پھیل رہی ہے نا، دعا کرو اللہ ملک پاکستان نو محفوظ فرمائے، بلکہ اللہ پوری دنیا دے مسلماناں نو محفوظ فرمائے۔ اینو بالکل شغل نہ سمجھو، مذاق نہ سمجھو، جنہ احتیاط کر سکتے ہو کرو، جنہ گھراں چ رہ سکتے ہو رہو، اور وقتی طور تے حکومت نے جو سختیاں کیتیاں نے، تصادم تو بچو، ٹکراؤ تو بچو، لیکن میں تانوں ہاتھ جوڑ کے رب دا واسطہ دیندا جے، اب وائرس ہر پاسے ہو رہی ہے، کرونا ہر پاسے ہو رہی ہے، کرونا وائرس دے نالوں 1000 گنا زیادہ تباہ کن وائرس نے، جنہ دا تذکرہ میں پچھلے جمعے کیتا ہے اور جنہ دا تذکرہ میں اج کیتا ہے۔ کوشش کر کے 3 اپریل والا گزشتہ جڑا جمعہ ہے بار بار سنو، آئندہ جمعہ بار بار سنو، اللہ دے کولو دعا کرو اللہ جے سانو ذہانت دیتی ہو، ذہن دیتا ہی، اللہ سانو مذاق جیسے شغل جیسے تباہ کن وائرس تو محفوظ فرما۔ اور پھر کئی لوگ ایڈا گندا مذاق کرتے ہیں یار، کوئی شرم یا نہیں کہ بہن بیٹھی ہے، ماں بیٹھی ہے، استاذ بیٹھا ہے، کوئی وڈا بیٹھا ہے، اے منہ پھٹ ہونا، گندا مذاق کرنا، یار اے بھی کوئی خوبی ہے؟ یار لوگوں چ ایڈا ایڈا گندا حسد ہے، لوگوں چ اس قدر زیادہ غیبت والا وائرس ہے کہ استغفر اللہ۔ اللہ سانو اس مذاق دے تباہ کن وائرس تو محفوظ فرما، حسد دے تباہ کن وائرس تو محفوظ فرما، غیبت دے تباہ کن وائرس تو محفوظ فرما، اللہ سانو قطع رحمی دے تباہ کن وائرس تو محفوظ فرما، اللہ سانو تکبر جیسے خطرناک وائرس تباہ کن وائرس تو محفوظ فرما، اللہ سانو سنجیدگی نصیب فرما، اللہ حسد نہیں سانو رشک نصیب فرما، اللہ سونیا سانو غیبت نہیں لوگاں دیاں تعریفاں کرن دی، خوبیاں منن دی توفیق عطا فرما، صلہ رحمی کرن والا بنا، تکبر دی لعنت تو بچا کے اللہ سانو عاجزی نصیب فرما۔ فرمایا جیڑا بندہ اللہ واسطے جنہ جھک جاندا ہے اللہ انہوں دوواں جہاناں دی بلندی عطا کر دیندے نے، جیڑا بندہ رب واسطے لف جائے اچھی بولو انہوں کوئی بے عزت کر سکدا۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔